لیکن تو نہر بن گئے پھر خود آسروں دی بیٹھی ہے در در دے ٹھوکرا بیٹھی کھا دیے ظالمہ خیال کر نہ ستایا کر اے نیانیا گنی متا انہ دی آگ نکلے تو تباہ دے برباد ہو منے اپنے چتے کپڑے دے مان نہ کر بٹے پگڑیاں دے مان نہ کر تو پنچایت دے فیصلے کرے نے میاں سرپنچ بن گئے ایدیوں تے میاں ناد نہ کر وہ ظالمہ پہلے بھیڑ دا خیال کریا پہلے بھیڑ دے نال محبت کریا میاں خیرات برادری والا سر تے شفقت والا ہاتھ رکھیا بھیڑ نال نہ انصافی نہ ہوا دے ویا بابا بڑا ہو کے وہ پتر دی تانگ رکھے دے لیکن پتر وراثت والے پاسے غور کریں دے ظالمانہ رب دی پکڑ کلو ڈر رب تو شرفی کل شدید اللہ دی پکڑ ڈاڑی اوکھی ہے در اللہ دی پکڑ کلو خیر میرے بھائیو حضور نے فرمایا بی بی گھبرانا اگر میں تیرے مہمان اگر سادہ کون تیرے مہمان برسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت شان مصطفیٰ عظمت شان قرآن ایمانوں والوں ذرا توجہ کے ایمانوں والوں ذرا سنو میں جملے آنکھن دا حقدارا موت میں کو بھی آمنی ہے سوال میرے کلو بھی ہومڑے 50,000 سال میاں قیامت دریوں سی 50,000 سال دریوں سی فرمایا تعبد الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ اللہ فرمائے 50,000 سال دریوں سی لوگوں مختصر عرض کرا سوال جواب میرے کلو بھی ہونے اللہ رحمت جا کرے اپنے سوال کلو بچاوے جا فرشتہ دے سوال کلو بچاوے جا مولا گر گرا کے پند پیو اپنی رحمت نال بغیر کچھ دے جنت عطا جا فرماوے میرا مولا اس کائنات دے اندر آخر تیرے پیارے بھی موجود ہے جنت صدقے دھرتی دا نظام تو چلے دبے اللہ انہاں دا واسطہ اپنی ناراضگی کو محفوظ فرما جب تو ناراض ہو منے تو دولت نہیں کھسے دا مربع نہیں کھسے دا جیدو تے تو ناراض ہو منے اپنے دربار دے اندر نہیں آما دے دا سجدہ نہیں کرانے دا مولا مہربانی فرما اپنی ناراضگی کو محفوظ فرما آمین لوگوں ذرا سنو اللہ دے محبوب نے دعوت قبول کی دی حضرت ام حانی دا گھر مختصر عرض کرا گھر کیڑی جا دے اس مقام دے گھر جتا کہ شیب ابی طالب موجود ہے شیب ابی طالب دے کونے دے ہوتے حضرت ام حانی بی بی دا گھر حضور آرام فرما گئے بلکہ میں اپنی محبت کا اظہار کرا آنکھوں حضور نے آنکھ مبارک بند کی ہے ندر بھی رات کھڑی کرے دی سبحان اللہ سبحان اللہ نیندر بھی ناز کھڑی کریں دی تیرا مجھا سمنا دیا ہے ہاں نیندر بھی ناز کھڑی کریں دی اللہ دے محبوب نے میں کو قبول فرما گی دے اللہ دی قسم حضور سمن دے محتاج نہیں حضور نیندر دے محتاج نہیں اے دا تیرے میرے واسطے سبق ہے دیکھو یارا ساری رات حضور جاگے نا اللہ فرمینے جنڑیاں مارے محبوبہ اتنا نہ جاگیا کر اسانی رحمت تیرے جاگل کو برداشت نہیں کریں دی کچھ آرام بھی کر گیتا کر فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا
قسم قلیلا او جنیاں مانے سونی چادر پا کے سمن والا میرا لاڈلا محبوبہ ماسا کر ساری رات نہ جاگ کچھ دیر آرام کر گیتا کرو کچھ دیر عبادت کر گیتی کرو میاں معلوم ہویا حضور آرام کریں تو رب دے حکم دے مطابق کریں جاگ دے تو حضور رب دے حکم دے مطابق جاگ دے رات ہوئی ہے ہانی دا بہڑا ہے گھر دے اندر کمرہ ہے حضور آرام فرما گئے امت غم میں اکھوی جو نیر بہتے امت ہدایاتی خاطر حضور اکھوی جو آنسوں دی برسات ہے